بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ اج دی ایہہ محفل پنجابی مشاعرہ، اک پنجابی ریت جیہڑی اج توں تقریباً کوئی 40 سال پہلے دیکھی جاندی سی۔ بیلی سارے اکٹھے بہہ کے محفل لاندے سی۔ اوسے یاد وچ اس محفل نوں سجایا گیا تے محفل نوں حمدِ باری تعالیٰ توں شروع کردے آں۔ توں رب میرا، توں رب سب دا، تیری شان اچیری۔ توں رب میرا، توں رب سب دا، تیری شان اچیری۔ قطرے جنا قدر نہیں میرا، قطرے جنا قدر نہیں میرا، کوئی اوقات نہیں میری۔ حمد ثنا دے لائق توں ایں، میں مٹی دی ڈھیری۔ لامحدود عرش تیرا، وچ ساری خلقت گھیری۔ ہن بندہ پہلے رب دی تعریف کیتی، ہن رب نوں منان لگا۔ کہندا، میں مندڑا تیری یاد توں غافل، میں مندڑا تیری یاد توں غافل، کردا ہیرا پھیری، کردا ہیرا پھیری۔ صدقے جاواں تیرے دیون توں میں، نہ لاویں دیون دیری۔ چل کر دے معاف خطاواں مولا، چل کر دے معاف خطاواں مولا، تینوں پچھ ہے کیہڑی؟ تینوں کیہڑا کوئی پچھن والا؟ چل کر دے معاف خطاواں مولا، تینوں پچھ ہے کیہڑی؟ چکڑ بھری نوں گل نال لا لے، میں تیری، میں تیری، میں تیری، میں تیری۔ ہاں، کوئی کمی نہیں، بے شک۔ لو جی، ہن محفل دا آغاز کردے آں۔ اج جیہڑی نظم کامران صاحب تہانوں سنانی آ، ایہہ نظم لکھی گئی اے، پابند نظم اے، غزل دی طرح۔ جی۔ ایہہ نظم غربت دے بارے چ لکھی کہ جدوں اک بندہ مفلسی تے غربت دا شکار ہوندا تے اوہدے فیر حالات کس طرح دے ہوندے تے اوہدے تے بیتدی کی اے۔ اس نظم دے وچ ایہہ دسیا گیا۔ وضاحت میں اس کر کے کردا کہ بعض اوقات شعر شاعر پڑھ دیندا تے سنن والے سن لیندے آ، لیکن رمز دی سمجھ نہیں آندی کہ اوہنے کہیا کی آ۔ بالکل۔ میں اس کر کے وضاحت نال تھوڑی تھوڑی کردا کہ میرے کہن دا مقصد ایہہ آ کہ میں شاعری جیہڑی آ اوہ حالات تے کردا زیادہ تر، معاشرتی حالات تے، سماجی حالات تے۔ بہترین چیز اے۔ ہاں۔ بہترین چیز۔ شاعری ہوندی دو طرح، اک خیالات تے شاعری ہوندی اے، تخیلات جیہنوں کہندے آ، شاعر جو سوچدا اوہ لکھ دیندا۔ اک شاعر جو دیکھدا معاشرے دے وچ، سماج دے وچ جو دیکھدا اوہ لکھ دیندا۔ میں زیادہ تر جو معاشرے چ ہوندا دیکھدا اج کل، اوہنوں اپنے لفظاں دے وچ، کلامِ موضوع وچ لیا کے بیان کر دیندا۔ نظم شروع کردے آں۔ نظم دا سرنامہ غربت۔ غربت جگ دا بنی تماشا، دکھدا نہیں کوئی آسا پاسا۔ غربت جگ دا بنی تماشا، دکھدا نہیں کوئی آسا پاسا۔ غربت دے وی کم نرالے، وادھے وچ وی آوے گھاٹا۔ وادھے چ گھاٹا کداں آندا؟ وی ایہہ جے غریب آدمی تھوڑے بہتے کما کے لیاؤندا، 20 پچھوں لین والے کھڑے ہوندے آ، ہیں؟ دکاناں والیاں دے پیسے، ددھ والے دے پیسے، بجلی دا بل، ہیں؟ غربت دے وی کم نرالے، وادھے وچ وی آوے گھاٹا۔ آنڈھ گوانڈھ ادھار نہ دیون، دکاناں اتے لما کھاتا۔ دکاناں اتے لما کھاتا۔ ہن کہندا، غریب وی ہاں، سفید پوش وی۔ غریبی جیہڑی ہوندی اے، جیہڑا تاں بندہ منگ لیندا، اوہنوں غریبی کچھ نہیں کہندی۔ جیہڑا بندہ کسے کول منگ نہیں نا سکدا، اوہدے واسطے غربت بہت اوکھی اے۔ غربت کٹنی بہت اوکھی اوہدے واسطے۔ جیہڑا منگن والا منگ کے اپنا ٹائم پورا کر لیندا، جیہنے منگنا اے نا، جیہڑا سفید پوش بندہ، اوہدے واسطے بہت اوکھی۔ غریب وی ہاں، سفید پوش وی، ہتھ وچ پھڑ نہیں سکدا کاسا۔ فیر رب نوں کہندا، مولا بدل حالاتاں نوں توں۔ مولا بدل حالاتاں نوں ہن، جگ دا بن نہ جاواں ہاسا۔ میں جگ دا بن نہ جاواں ہاسا۔ دنیا تے ذلیل نہ ہو جاواں۔ بڑی گل اے۔ اپنا کلچر بیان کر رہے ہیں۔ بے شک۔ ماشاءاللہ۔ لو ہن غزل سناؤندے پنجابی۔ غزل جیہڑی اے نا کامران صاحب، غزل دے وچ، غزل اک نا اصنافِ سخن، شعری اصناف دی اک ایسی صنف آ ایہدا ہر شعر جیہڑا نا اک علیحدہ موضوع رکھدا اے۔ نظم جیہڑی نا اک موضوع تے ہوندی اے، غزل نے نا ہر شعر نے، اگر پنج شعر اے نا، پنج شعر علیحدہ موضوع رکھن گے، ایہہ پوری دنیا دا نقشہ کھچ سکدی اے۔ غزل اک ایسی صنف آ تے دنیا دے وچ سب توں زیادہ غزل کہی جاندی اے۔ جی۔ پنجابی آ، اردو آ، انگریزی چ آ، ورس، زیادہ تر جیہڑی اوہ غزل کہی جاندی اے۔ غزل سنانے۔ ہے ایہہ وی حالات واقعات تے ہی۔ ستی قسمت اٹھی نہیں، ستی قسمت اٹھی نہیں، مقدر یعنی ہجے ٹھنڈے آ، اٹھے نہیں ہلے۔ قید دلے دی مکی نہیں، ستی قسمت اٹھی نہیں، قید دلے دی مکی نہیں، میری اکھ نوں لوری دیوو۔ واہ، واہ، کیا بات ہے۔ میری اکھ نوں لوری دیوو، ورھیاں توں ایہہ ستی نہیں۔ میری اکھ نوں لوری دیوو، ورھیاں توں ایہہ ستی نہیں۔ مٹیوں مٹی کر کے مینوں، مٹیوں مٹی کر کے مینوں، کہندا مٹی پٹی نہیں۔ وی زمانے چ رول وی دتا، ہیں؟ تے ہجے کہندا میں کیہا وی کچھ نہیں۔ میں کیتا ہی کچھ نہیں۔ کیتا ہی کچھ نہیں، ہیں؟ مٹیوں مٹی کر کے مینوں، کہندا مٹی پٹی نہیں۔ فیر اگے کہندا، توں اکو پاسا ویکھیا اے، توں اکو پاسا ویکھیا اے، دنیا ایڈی رکھی نہیں۔ تے سارے لوک اکو جیہے نہیں ہوندے۔ بے شک۔ تینوں کوئی چلو برے مل گئے ہون گے چار، لیکن دنیا دے وچ چنگے بندے وی ہیگے آ۔ توں اکو پاسا ویکھیا اے، دنیا ایڈی رکھی نہیں۔ اس حاکم نوں دیو سلامی۔ واہ۔ اس حاکم نوں دیو سلامی، جیہدی جنتا بھکھی نہیں۔ جیہدی جنتا بھکھی نہیں۔ اگر حکمران دی عوام جیہڑی اے رج کے روٹی کھاندی، اوہ سلامی دا حقدار آ۔ اسے طرح۔ بے شک۔ اچھا جی، ہور غزل اک۔ جی۔ کامران صاحب۔ جی، جی، جناب، مزہ آ رہیا ماشاءاللہ۔ ہیٹھاں بیٹھے لیکن لیکاں، ایہہ تازہ غزل اے، تازہ سناؤن لگے تہانوں۔ Very good. ہیٹھاں بیٹھے لیکن لیکاں، بیٹھے جیہڑے وچ اڈیکاں۔ اڈیکاں۔ یاد دا بالن اگ ہجر دی، ننگے پنڈے تپدیاں سیخاں۔ واہ جی واہ۔ یاد دا بالن اگ ہجر دی، ننگے پنڈے تپدیاں سیخاں۔ سکھیا تینوں سکھ مبارک۔ واہ۔ سکھیا تینوں سکھ مبارک، دکھیے روون مارن چیکاں۔ دل وچ رب نوں کوئی او لبھے۔ دل وچ رب نوں کوئی او لبھے، بہتے لبھن وچ مسیتاں۔ پر رب نوں دل وچ کوئی لبھدا۔ مسجد جانا بہت نیکی، بہت بڑا ثواب آ۔ لیکن جس بندے دے اندر رب آ نا، اوہنوں لبھ جاندا آ۔ ہیں؟ اوہدی دنیا بدلدی آ اصل دے وچ۔ دل وچ رب نوں کوئی او لبھے، بہتے لبھن وچ مسیتاں۔ دوہاں پاسے اوہنوں ویکھاں۔ ہن عشق پیار دی گل آ گئی۔ دوہاں پاسے اوہنوں ویکھاں، اکھیاں کھولاں، اکھیاں میٹاں۔ ہاں، اکھیاں کھولاں، اکھیاں میٹاں۔ دوہاں پاسے اوہنوں ویکھاں، اکھیاں کھولاں، اکھیاں میٹاں۔